تے چودھری صاحب، جیہڑی ایہہ جتی آ، تہاڈا ایہہ سارا جیہڑا پہراوا، ایہہ وی تہاڈا ایس علاقے دا ای، مطلب جیہڑا ایہہ ٹریڈیشن آ، روایتی پہراوا تہاڈا، تہاڈی جیویں تسیں پگ بنھدے او۔ بالکل، تے بالکل کرتا، ایسے طرح ای چادرا تے جتی۔ اونج ایہہ جتی جیہڑی اے نا ہن، ہاں جی۔ ایہہ کئیاں کئیاں تھاواں تے ہے کہ موچی جیہڑے نیں اوہ کم کرنا چھڈ گئے۔ ٹھیک۔ جدید دور آ گیا، بچے موچیاں دے کی، دوجیاں دے کی، تریجیاں دے کی، سارے ای باہر ٹر گئے نیں۔ اوہ پرانے کم چھڈ گئے۔ پڑھ لکھ گئے نیں۔ پڑھ لکھ گئے نیں۔ ایہہ کوٹ مومن سرگودھے۔ ہاں، بالکل۔ اوتھے بندی اے، حافظ آباد بندی اے۔ ایہہ جھنگ توں میں لئی سی۔ جھنگ دا کھسہ۔ آہ جھنگ دا کھسہ اوتھے جاندا۔ اک پاک پتن شریف دا شان وٹو۔ ٹھیک اے۔ اوہنے دو کھسے بنوا کے ٹورے سن۔ ایہہ ایتھے نہیں آیا، ملاقات ہوئی اے لاہور ای اگلے دن۔ اچھا۔ اوہنے دو کھسے نا دوجے تلے دار، اوہ بنوا کے ٹورے سن۔ تے سائیں سردار دا اک یار سی موچی، اوہدا ناں سی چنن۔ ٹھیک۔ موچی دا۔ چنن۔ چنن۔ اوہنوں سائیں ہوراں اک دن آکھیا بھئی مینوں کوئی ویاہ آ گیا۔ اچھا۔ تے جتی بنا دے۔ بس ٹھیک اے۔ جس ویلے عین ٹائم ہویا جانے دا تے اوہنے آکھیا میں جانا تے جتی پھڑ لیو، اوہنے جتی سیپی ہووے۔ اچھا۔ اوہ گیا تے اوہنے آکھیا، چننا جتی؟ اوہنے آکھیا، جی جتی تے کوئی نہیں۔ موقعے تے؟ موقعے۔ سائیں سردار اوہنے آکھیا بھئی میں تینوں ہن کوئی گل سنانا، توں سمجھیا ہووے گا بھئی سائیں ہوراں خورے مفت لینی اے۔ اچھا۔ تے مفت میں اج تک جتی نہیں بنوائی۔ اونج جتی دا کم جیہڑا اے نا، اوہ تینوں میں دس۔ اچھا۔ کی؟ تے سائیں ہوراں آکھیا، کئی وار میں عرض سرکار کیتی، پر توں چننا نہیں بنائی جتی۔ او بختاں وڑاں دے نال پیار پا کے توں غریب دی دلوں بھلائی جتی۔ واہ۔ واہ جی واہ۔ ہن میں سمجھیا دوستا ایہہ نکتہ، گل نال نہیں کسے ہنڈائی جتی۔ اے موچیاں وچ قانون پکا، ایہہ نہیں شروع کردے بنا سائی جتی۔ واہ جی واہ۔ اوہنے آکھیا میں گل سمجھی اے۔ وڈی گل اے۔ پیسے ایہناں نوں دئیے تے شروع کردے نیں، اونج بناندے نہیں۔ ایہہ سچی گل اے۔ سائی بیانہ کو دیو۔ دیو تاں شروع کردے نیں۔ اے موچیاں وچ قانون پکا، ایہہ نہیں شروع کردے بنا سائی جتی۔ تے مینوں مفت خورا شاید جان کے تے او توں سجنا نہیں بنائی جتی۔ واہ۔ اللہ جاندا جم توں اج تیکر او مفت نہیں میں کدے سوائی جتی۔ واہ، زبردست۔ تے جتی بنا انسان اعوان جاپے، ایہہ ننگے پیر دی خیر منائی جتی۔ چوٹاں سہہ کے اپنے جسم اتے، او بندے نال پریت نبھائی جتی۔ واہ جی واہ، کیا بات۔ عالی ہستیاں دے تدوں پیر چمے، ہستی اپنی جدوں مٹائی جتی۔ او پٹھیاں ہو کے رنگ قبول کیتا، ایہہ منزل کٹ فنا دی آئی جتی۔ واہ جی واہ۔ بہت سوہنے۔ تے فیر اگے آکھیا، حضرت کلیم موسیٰ جد طور چلے، ایسی پاک قدمی خوش نمائی جتی، آئی آواز کلیم پاک وادی، او رب نبی دے پیروں لوائی جتی۔ جتی وانگ کس نوں عزتاں نیں، حدوں ودھ کے آدم کائی جتی۔ جدوں عرش عظیم دی سیر کیتی، او میرے آقا نے قدم سجائی جتی۔ سبحان اللہ۔ واہ جی، کیا بات۔ ایہہ سن شاعر جیہڑے لکھاری، اصل لکھاری۔ ہاں۔ بابا نانک توں اے، کوئی کتوں اے، سارے سلام تے ست سری اکال بول رہے جی سانوں ساریاں۔ گل صاحب، ایہہ وی دسو جی کہ آپاں چناہ دریا دے کنڈھے تے بیٹھے آں۔ اک ہور گل دس دئیے، اس ٹائم بیٹھے آں دریائے چناہ دے بالکل کنڈھے تے۔ جیہدے اتے سارے عاشق ہوئے نیں۔ ہاں جی، ہاں جی۔ منڈ دے علاقے چ۔ جیہڑا سوہنی ماہیوال، ہیر رانجھا۔ ایہہ سارے ایہدے تے عاشق ہوئے نیں۔ اچھا۔ اگانہہ جاندی اے تے اگانہہ ایہہ دریا جاندا بھنبھور دے کول لنگھدا جیہڑا سسی پنوں سن۔ ہاں، بھنبھور دا ذکر وی میرا خیال کلاماں دے وچ کتے ہاں، آیا۔ بھنبھور دی سی نا شہزادی ملکہ۔ ہاں۔ سسی۔ تے سناؤندے آں کلام وڑائچ صاحب دا تہانوں۔ ہاں، اگے شاعر دسدے نیں بھئی سخی داتا ہجویری لاہور اندر۔ اچھا۔ جدوں ڈیرا آ کے لایا نا، جی۔ تو جادوگراں نال ان بن ہو گئی نا۔ ٹھیک ہے۔ سخی داتا ہجویری لاہور اندر، جدوں وا دے وچ اڈائی جتی۔ جادوگراں تائیں سدھے راہ پایا، دلاں کالیاں کرے صفائی جتی۔ تے شیخ سعدی نے اک مسیت اندر، او فجر پڑھدیاں جدوں گوائی جتی، لوکاں آکھیا شیخ جی ظلم ہویا۔ اچھا۔ او کسے بے حیا اٹھائی جتی۔ واہ جی۔ اگوں ہس کے شیخ فرمان لگے، او کسے غرض والے بھائی اٹھائی جتی، نہیں سو پیر چرائے میں شکر کرنا، ہویا کی جے صرف چرائی جتی۔ واہ۔ واہ، واہ۔ تے خسرو ڈٹھی قوالاں دے ہتھ اندر، اپنے خواجہ دی قدم پہنائی جتی۔ مل پچھیا اگوں قوال آکھن، ساڈی سال دی ایہہ کمائی جتی۔ واہ جی واہ۔ واہ۔ کیا بات۔ خسرو اٹھ قطار مہار دے کے، ہاں، او لے لئی خواجہ دی فیض، ہاں جی، رسائی جتی۔ رام چندر نوں جدوں بن باس ملیا۔ رام چندر نوں جدوں بن باس ملیا۔ اچھا۔ بھرت ویر منگی سربراہی جتی۔ تے سائیں ہوری آہندے نیں، اک دیوانہ ویکھیا میں آپ اکھیں۔ او جھاڑ جھمب کے سرے تے چائی جتی۔ اوہنوں پچھیا، دس آ گل کی اے، پیریں کیوں نہیں تینوں سکھائی جتی؟ تے اگوں رو دیوانے نے آکھیا اے، دساں کھول کیوں سیس اٹھائی جتی، او قدر اس دی میرا دل جانے، قدماں نال محبوب اے لائی جتی۔ میاں لگیاں والڑے جاندے نیں، غیراں سمجھ پلیت وگائی جتی۔ مجنوں لے کے قبر وچ نال جاندا۔ مجنوں لے کے قبر وچ نال جاندا، جے لیلاں دے سگ ہوندی پائی جتی۔ آہا۔ واہ۔ واہ جی واہ۔ کسے شوخ شوقین مزاج والے ٹھوکر مار کے پراں وگائی جتی۔ او جتی آکھیا، ہوش سنبھال بیبا۔ واہ۔ جتی آکھیا، ہوش سنبھال بیبا، نہیں اپنی کھل دی بنوائی جتی۔ آہا، واہ جی واہ، کیا بات ہے۔ کیا بات۔ سچ جھوٹھ نتاردی اے وچ پرھیا۔ سچ جھوٹھ نتاردی اے وچ پرھیا۔ دھون آکڑی کرے نوائی جتی۔ فرعون نمرود دے سر وسے، نہیں کسے دی کردی رہائی جتی۔ تے ڈاکو مار ڈاکے چھپ لک جاندے، دولت کھوجیاں ہتھ پھڑائی جتی۔ ہر اک دے نال تیار یکدم، ہر امیر غریب ستائی جتی۔ چوراں کڈھ کے پیش چا مال کیتا، تھانیدار نے جدوں منگوائی جتی۔ کڈھ کے پیش چا مال کیتا۔ تھانیدار نے جدوں منگوائی جتی۔ تے دولا پلنگ اتے پیر گھٹ گھٹ بیٹھا۔ اچھا۔ رل کے سالیاں جدوں چھپائی جتی۔ اچھا۔ او چکی جس نے کسے مسیت وچوں، او سوہریاں نال وٹائی جتی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کوئی ویکھ نہ لے۔ جتی دی گل پچھی سی، کم ودھ گیا۔ پیر چک کے دھرن زمین اتے۔ واہ۔ آندی جنہاں نے منگ پرائی جتی۔ ہاں۔ آہ ہن نہیں تے اگے زمانہ ہے سی، ہاں۔ اسیں آپ جاندے رہے آں۔ ہاں۔ آہ کوئی جنج آ جانی نا، ہاں۔ تہاڈی جتی چنگی اے تے آکھنا، "سردار جی جتی دیو مینوں، میں جنج بھگتا آواں۔" شام نوں موڑ دیاں گے۔ ہاں، شام نوں موڑ دیاں گے۔ ہاں۔ ایہدا لباس چنگا تے کوئی لباس لے لیا، چادر لے لئی اے، اپنا جنج بھگتا کے شام نوں واپس کر چھڈی۔ تے اوہ فیر شاعر دسدا بھئی جنہے منگ کے لیاندی، اوہ ذرا پیر سوہنے چک چک کے دھردا بھئی لوک ویکھن نے جتی پتہ لگ جاندا اے۔ پتہ لگ جاندا اے۔ پیر چک کے دھرن زمین اتے، آندی منگ کے جنہاں پرائی جتی۔ پرائی جتی۔ تے گل زانیاں لتراں ہار پاون، بھیڑی رن دی سدا کٹائی جتی۔ مجھ گاں دے سون دا وقت ہووے، بد نظر نہیں گل لمکائی جتی۔ آہ ہن تے کوئی گھٹ گیا زمانہ، نہیں تے اگے لتر جیہا پا چھڈ تے گل نوں نظر نہ لگے۔ نظر نہ لگے۔ ہاں۔ تے پندھ راہ کراہ دے چیر جاندی، بچھو سپ دی سری دبائی جتی۔ پہلاں چمکدی اے، فیر ٹٹ جاندی۔ پہلاں چمکدی اے۔ فیر ٹٹ جاندی۔ موت زندگی یاد کرائی جتی۔ لمی گل ہو گئی اے، ہن ختم کر۔ کدے شہر دی نہیں رسوائی جتی۔ جتی واسطے چننا رازدارا، تینوں سائیں سردار سنائی جتی۔ ہاں جی دوستو، جتی، سندھو صاحب نے پچھیا کہ جیہڑا وڑائچ صاحب تسیں پہراوا پایا اے تے جتی پائی اے، ایہدے بارے دسو کہ کتھوں ایہہ تسیں لئی اے۔ تاں دسیا پہلے، اودوں اسیں لائیو نہیں سی، تے نال فیر جتی دی گل بات شروع ہوئی اے تے بڑی مشکل مکی اے۔ بڑے سوہنے کلام، بڑے سوہنے کلام جتی دے ہی چودھری صاحب نے سنائے آ۔ ایہہ گلاں باتاں میرا خیال اے تسیں پہلی واری سن رہے ہووو گے۔ ایہہ گلاں باتاں یا اس طرح دے کلام تسیں پہلے نہیں سنے ہونے اودھر یا کدھرے۔ پہلاں لائیو ایویں بیٹھ کے جیہڑے بزرگاں کولے پہلی واری سن رہے آں جی۔ ایہہ زندگی دا پہلا تجربہ۔ ایسے کر کے ایہناں کولے ایہہ تجربہ لین ہی آئے، ایہناں کولے بیٹھن ہی۔